احسان بتھیرے سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے اسلامت جو کیتے او دان بتھیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتھیرے اسلامت جو کیتے او دان اکبر دی دین مسیطہ وچ آلہ بتھیرے انج دین مسیطہ وچ آلہ بتھیرے اسلامت جو کوئی دشدہ نگلیات حسنین جانا کوئی دشدہ نگلیات حسنین جانا صاحب کردار تھے انسان بتھیرے انج صاحب کردار تھے انسان بتھیرے سیدہ تیرے پتران احسان بتھیرے نے اسلامت جو